اج دا وظیفہ پتا کیڑا جے؟ دین دے طالب علماں واسطے مدرسیاں واسطے تنہائی چ دعا کریا کرو، اللہ بن منگیا تانوں ساریاں نعمتاں عطا کر دے گا۔ دین دے طالب علماں واسطے دعا کرو، مدارس واسطے دعا کرو۔ ایک بیٹا حافظ قرآن ہوئے، ایک بیٹا عالم دین ہوئے، اللہ پاک پورے ٹبر نو برکتاں عطا کردا ہے، لیکن تسی محسوس نہیں کردے۔ اور لوگوں دیہڑیاں کر کے بھی وقت گزر جانا ہے، مزدوری کر کے بھی وقت گزر جانا ہے، ملازمتاں کر کے بھی وقت گزر جانا ہے۔ مدارس نال محبت کرو، مساجد نال محبت کرو، اللہ دے دین دی مدد کرو۔ اور آخری بات، یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم، اللہ دی مدد کرو گے رب تانوں کدی بھی کلیا نہیں چھڈے گا۔ اللہ دی مدد دے وے، اللہ دے دین دی مدد کرو، اللہ دے دین دی مدد دے وے، مساجد اندر تعلیم عام کرو، اللہ دے دین دی مدد دے وے، کسے بچے نو مدرسے داخل کراؤن اندر ایڑی چوٹی دا زور لگا دیو۔ اللہ دے دین دی مدد دے وے، جڑے اللہ دے دین دے شیر نے انہاں نال دلی محبت کرو، دلی لگاؤ کرو، کم از کم دعا ہی کر دیا کر۔ اور چوتھی بات ہے اس ٹائم جتنے گمراہ فرقے نے نا، میرے دیکھنا، میں ایک دفعہ نا امریکہ دی ریاست چ گیا، میں حیران ہو گیا، جتنے لوگ گمراہ نے، جتنے لوگ بد مذہب نے، جتنے لوگ ملحد نے، الہاد کیوں پھیلے ہے، گمراہی کیوں پھیلی ہے؟ کہ جڑے انہاں دے تاجر سن نا دوست، جڑے انہاں دے تاجر سن نا، انہاں دے ملن والے جانن والے، انہاں نے انہاں دے پیچھے لگ کے سارا مال لٹا دیتا ہے، مالی طور تے ایسا سپورٹ کر دیتا ہے، انہوں نے غنی کر دیتا ہے، انہوں نے بے دریغ اپنی دولت خرچ کر کے یقین کرو خلق خدا نو گمراہ کر دیتا، بلکہ عرب دے بدواں نالوں زیادہ بدتر بنا دیتا۔ احباب ذی وقار، میں انشاءاللہ الرحمن ایک بڑا اہم موضوع جو کہ وقت دی بہت بڑی ضرورت بھی ہے، بڑے ہی اختصار دے نال انشاءاللہ تواڈے پیش خدمت کرنا ہے۔ اگر کوئی بندہ یہ چاہتا ہے کہ اللہ تبارک و تعالی میری مدد کرے اور خاص مدد کرے، اور اللہ تبارک و تعالی میری ایسی خاص نصرت اور مدد کرے کہ مینوں رنگ لگ جان، میں غالب آ جاؤں، اور جتھے میں قدم رکھاں اللہ مینوں غلبہ دے، اور اللہ پاک مینوں عزت اور وقار عطا فرمائے۔ یعنی جیڑا بندہ یہ چاہتا ہے نا کہ اللہ تبارک و تعالی او دی خاص مدد فرمان، خاص نصرت فرمان، تو اس بندے نو چاہیے کہ وہی کام کرے جڑا کام رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ نے کیتا ہے۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے کیتا ہے، سورہ حشر اندر اللہ پاک نے فرمایا وَيَنصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ أُولَئِكَ هُمُ الصَّادِقُونَ، کہ جو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے صحابہ تھے وہ اللہ کی مدد کرتے تھے۔ تو جڑا بندہ یہ چاہتا نا کہ اللہ پاک غمی اندر، خوشی اندر، ہر معاملے اندر میری خاص مدد کرے، تو صحابہ دی طرح انہوں ہی چاہیے کہ وہ اللہ پاک دی مدد کرے۔ جڑا بندہ، بیٹا آواز سادہ کر، تھوڑی جی ہلکی کر، جڑا بندہ اللہ تبارک و تعالی دی مدد کردا ہے نا، تو اللہ تبارک و تعالی پھر اس دی بھی مدد کردے ہیں۔ اور اس موضوع نو اللہ پاک نے قرآن پاک دے کئی مقامات اندر بیان فرمایا ہے، انہاں چو ایک مقام ہے قرآن پاک دی ایک سورت دا نام ہے سورہ محمد۔ اس دے اندر اللہ پاک نے جو ارشاد فرمایا ہے سننا، میں تانوں اس آیت دا ترجمہ سنانا۔ یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم، اے ایمان دا دعویٰ کرنے والو،
اے خطبہ جمعۃ المبارکہ اندر آنے والوں، رب رب کرنے والوں، اللہ پاک دی محبت دا دم بھرنے والوں، یا ایھا الذین آمنوا، اے ایمان والو کہ جنہ دا ایمان ہے اللہ زندہ ہے، اللہ وند ہے تے مر کے اللہ دی بارگاہ اندر جانا ہے۔ ان تنصروا اللہ ینصرکم، اگر تسی اللہ پاک دی مدد کرو گے تو اللہ پاک تہاڈی مدد کرے گا۔ وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ، اور اللہ پاک تانوں ثابت قدمی عطا کرے گا، اللہ پاک تہاڈے حوصلے بلند کرے گا، اور اللہ پاک تانوں یقین دے خزانے عطا کرے گا۔ یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ، اور کتے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَلَيَنصُرَنَّ اللَّهُ مَن يَنصُرُهُ إِنَّ اللَّهَ لَقَوِيٌّ عَزِيزٌ۔ بانون تقید ثقیلہ لام تاکید، فرمایا جڑا بندہ اللہ دی مدد کرے گا، تو جو فرمانا جڑا بندہ اللہ دی مدد کرے گا البتہ ضرور ضرور اللہ پاک اس دی مدد کرن گے۔ حالاں تسی یہ مسئلہ جان دے ہو، نعوذ باللہ الیاذ باللہ، اللہ نہ کمزور ہے تے نہ ہی اللہ پاک نو کسے دی مدد دی لوڑ ہے۔ او مالک آپ سلاواں دا، می بدل گرج ہواواں دا، دکھ درداں خوشیاں چھاواں دا، ہے رائی رائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ واللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ اللہ پاک تے ہر شے تے غالب ہے، انہوں بندیاں دی مدد دی لوڑ نہیں۔ او من مرضی دا مالک جے، او ہر ایک شے دا خالق جے، او ہر ایک شے دا رازق جے، ہے رائی رائی اللہ دی، کر صفت ثنائی اللہ دی، کر شکر ادائی اللہ دی۔ اللہ پاک نے فرمایا او ایمان والو ان تنصروا اللہ ینصرکم، اگر تسی اللہ دی مدد کرو گے تے اللہ تہاڈی مدد کرے گا۔ وَيُثَبِّتْ أَقْدَامَكُمْ، تے اللہ پاک تہاڈے حوصلے بھی بلند کر دے گا۔ ہن اللہ پاک دی مدد کی ہے؟ پہلی گل اے وی لوگو اللہ پاک دی مدد بہت بڑی طاقت ہے۔ ادھر ویکھ، جڑا تنہا تنہا اداس اداس بکھریا بکھریا لگا پھرنا ہے، یہ اللہ دی خاص مدد تو محروم ہے، ورنہ جے تے اللہ دی مدد ہے اللہ تبارک و تعالی انہوں ذلیل نہیں جے ہون دیندے، کمزوری دے باوجود اللہ پاک انہوں شکست نہیں جے آن دیندے۔ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ فرمایا میں بدر اندر مدد کی تھی، تسی تعداد اندر بڑے تھوڑے سو، میں اللہ پاک نے ہزاراں دے لشکرانوں شکست عطا کر کے تانوں غلبہ عطا کیتا۔ کتے فرمایا لقد نصرکم اللہ فی مواطن کثیرہ ویوم حنین، اللہ پاک نے حنین دے جڑے جنگجو سن، جڑے تیر انداز سن، انہاں دے مقابلے اندر اللہ نے تہاڈی مدد فرما کے تے
اللہ نے ਤੁਹਾਨੂੰ ਗਲਬਾ عطا فرمایا. حضرات زیوکار سب نالوں وڈی گل ہے جے اللہ دی مدد بہت بڑی دولت جے. اللہ دی خاص مدد بہت بڑا خزانہ جے. اللہ دی خاص مدد اے دنیا تے آخرت دے اندر بندے واسطے نور ہے. تے فرمایا ملے گی کنوں؟ یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم. ایمان والو جے اللہ دی مدد کرو گے تے اللہ تہاڈی مدد کرے گا. وینصرون اللہ ورسولہ. اور ساری زندگی صحابہ بھی اللہ دی مدد کردے رہے. لو جی میں اس آیت دی نا اج تانوں تفسیر سنانی ہے کہ اسی اللہ پاک دی مدد کیویں کر سکنے ہاں. اور اس آیت اندر جمہور مفسرین نے جو دی تفسیر کیتی ہے نا کہ اللہ پاک دی مدد تو مراد کی ہے. یہ چند چیزاں میں تواڈے پیشے خدمت کرنیاں نے. ذرا محبت دے نال دھیمے انداز دے نال آمین کہنا. اللہ پاک سانو قرآن پاک دی اس آیت دی تفسیر سمجھ کے نا تے ساری زندگی نو گھٹ کے پلے بن کے اللہ پاک سانو اس آیت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرما. فرمایا یا ایھا، میں بار بار قرآن پتہ کیوں پڑھنا؟ فرمایا جدوں قرآن پڑھیا جائے تے اللہ پاک مومناں تے اپنیاں رحمتاں دا نزول فرماندے نے. جویں قرآن پاک نو پڑھنا اللہ دی رحمت ہے، قرآن پاک نو سننا بھی اللہ پاک دی رحمت ہے. فرمایا یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم. اللہ دی مدد کرو گے تے اللہ تہاڈی مدد کرے گا. پھر تہانوں میں دسیا ہے کہ اللہ دی مدد بہت بڑی شے ہے. کتے اللہ پاک نے فرمایا ان ینصرکم اللہ فلا غالب لکم وان یخذلکم فمن ذا الذی ینصرکم من بعدہ وعلی اللہ فلیتوکل المؤمنون. اللہ پاک جے دی مدد کرے انہوں کوئی ذلیل نہیں جے کر سکدا. اللہ پاک جے دی مدد کرے انہوں شکست کوئی نہیں جے دے سکدا. مومناں نوں چاہیدا ہے اللہ دی مدد کرن تے اللہ پاک تے بھروسہ کرن. علماء کرام نے لکھیا ہے اللہ پاک دی مدد دے وے. اللہ تے عزیز ہے، اللہ تے جبار ہے، اللہ تے قہار ہے، اللہ تے ہر شے تے غالب ہے. پر راجو وال دے باسیو اللہ پاک دی مدد دے وے. ان تنصر اللہ ینصرکم. اگر تسی اللہ دی مدد کرو گے اللہ تہاڈی مدد کرے گا. مانا اے وے اگر تسی اللہ پاک دے دین دی مدد کرو گے، اگر تسی اللہ پاک دی شریعت دی مدد کرو گے، اگر تسی اللہ پاک دے دین نو کندھا دو گے، اگر تسی اللہ پاک دے دین دے حمایتی بنو گے. فرمایا اللہ پاک نے میرے دین دی مدد کرنا تہاڈا کام ہے تے اپنیاں مدداں دے سارے دروازے تواڈے لئی کھول دینا میں رب العالمین دا کام ہے. آؤ میرے بیٹا جڑا اج میں خطبہ دینا چاہنا، وقت آ گیا جے تواڈی بڑی لوڑ جے اللہ دے دین نو مدد واسطے. اللہ پاک دی قسمیں جڑی میں فحاشی ویکھ چکیاں. ویکھن تو مطلب اے کہ جن ممالک دا میں سروے کر چکیاں جویں تواڈیاں یونیورسٹیز اندر تواڈے ملک پاکستان اندر فحاشی آ گئی ہے، جویں تواڈے ملک پاکستان اندر شرک آ گیا ہے، جویں تواڈے ملک پاکستان اندر حرام آ گیا ہے. میرے جوانوں، میرے بزرگوں، میریو بیٹیوں، میریو بہنوں، ماؤں، اٹھو اللہ دے دین دی مدد کرو. اٹھو اللہ دے دین دے معاون بن جاؤ. اٹھو اللہ دے دین دے مددگار بن جاؤ. اے جڑا دین ہے بالکل ایک بے سہارا تے یتیم تے بیمار بچے دی طرح بستر تے تڑپ رہا ہے. اس دی تیمارداری کرو، اے دی مدد کرو. اللہ تواڈے لئی رحمتاں دے سارے دروازے کھولے گا. لو جی ہن تسی اے سوال کر سکدے ہو کہ مولانا اسی چاہنے ہاں کہ اللہ ساتھ ساتھ ساڈی مدد
مدد کرے, خاص مدد کرے, اور ایسی مدد کرے کہ جتھے سارے دروازے بظاہر بند ہو جان نا, سارے رستے بند ہو جان, اوتھے بھی اللہ ساڈی مدد کرے. تے او دا طریقہ اے کہ اسی اللہ پاک دی مدد کرنی ہے, اور اللہ پاک دی مدد اے دین اللہ دے دین دی مدد کرنی ہے. ہن موجودہ حالات اندر اللہ دے دین دی مدد کیویں ہو سکدی ہے؟ لو جی تھوڑے جے وقت اندر زیادہ تو زیادہ 25 منٹ دی اندر انشاءاللہ میں تواڈے سامنے 5 چیزاں بیان کر دینا. جیڑا بندہ انہاں 5 چیزاں دا خیال کردا ہے, انہاں 5 چیزاں دا لحاظ کردا ہے, وہ اللہ دے دین دی مدد کر رہا ہے. اور جیڑا اللہ دے دین دی مدد کر رہا ہے, اللہ فرماندے نے میں دنیا دی ذلت تو بچا کے عزت والا تاج او دے سر تے رکھ کے کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ عطا کر دیاں گا. اللہ پاک دی مدد کرو. لوگ اپنیاں جوانیاں حرام چ گزار رہ جے, عیاشی چ گزار رہ جے. اور بیٹا اللہ پاک دا شکر کریا کر, میرے بزرگ اللہ پاک دا شکر کر. اللہ پاک نے جے مسجد والا ماحول دیتا ہے, اللہ پاک نے جے مدرسے والا ماحول دیتا ہے, اللہ پاک نے جے تیرے دل اندر علماء دی محبت پیدا کر دیتی ہے. فرمایا یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم. ایمان والو جے اللہ دے دین دی مدد کرو گے تے اللہ تہاڈی مدد کرے گا. سنو لوگو, سب نالوں پہلی اللہ دے دین دی مدد کیجے. جنہ علاقیاں چوں آئے ہو, جنہ شہراں چوں آئے ہو, جنہ دیہاتاں چوں آئے ہو, جنہ محلیاں چوں آئے ہو, اس دور اندر اللہ پاک دے دین دی مدد دے جے. جن مساجد اندروں آئے ہو, اپنی مسجد دی اندر تعلیم دا اہتمام کرو, اپنی مسجد دی اندر دینی پڑھائی دا اہتمام کرو, اپنی مسجد دی اندر ترجمہ کلاس دا اہتمام کرو, اپنی مسجد دی اندر حدیث کلاس دا اہتمام کرو, اپنی مسجد اندر درس حدیث دا اہتمام کرو, اپنی مسجد اندر اذکار تعلیم دا اہتمام کرو. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دین اندر مسجد دا تصور ہی کوئی نہیں جس مسجد دے اندر تعلیم نہ ہوئے, جس مسجد دے اندر پڑھائی نہ ہوئے, جس مسجد دے اندر قرآن نہ سکھایا جائے, جس مسجد دے اندر نماز نہ سکھائی جائے. اچھا جڑے لوگ مکے جاندے نے تے مدینے جاندے نے نا, اکثر لوگ سمجھدے نے جی مکے اندر ام القرآن یونیورسٹی ہے تے ساری تعلیم جیڑی ہے نا ام القرآن یونیورسٹی چ ہوندی ہے. حالانکہ مشائخ اور طلبہ جاندے نے کہ مہد الحرم یعنی بیت اللہ دے اندر اتنا خوبصورت دینی ادارہ چل رہا ہے کہ تسی تصور نہیں کر سکتے. دن رات طلبہ ماشاءاللہ اتھے دین پڑھتے ہیں. یعنی اسلام اندر ایسا کوئی کنسیپٹ نہیں کہ مسجد ہوئے تے اتھے ترجمہ کلاس نہ ہوئے, مسجد ہوئے تے اتھے تفسیر نہ ہوئے, مسجد ہوئے تے اتھے نماز دی تعلیم نہ ہوئے, مسجد ہوئے تے اتھے اذکار دی تعلیم نہ ہوئے. عموماً لوگ سمجھتے ہیں جی مدینہ یونیورسٹی بہت بڑی یونیورسٹی ہے. اللہ دیو بندیو, جی مدینہ یونیورسٹی دا بڑا کردار ہے نا, تے مسجد نبوی دے اندر ایسے ایسے حلقات, خود مسجد نبوی ایک بہت بڑی یونیورسٹی ہے. دن رات اتھے بچے اللہ دا قرآن حفظ کر رہے ہیں, دن رات بچے اتھے دورہ حدیث کر رہے ہیں, دن رات بچے اتھے تجوید پڑھ رہے ہیں. یعنی میں دسنا چاہنا اللہ پاک نے تانوں توحید دا خزانہ دے کے, سنت دا خزانہ دے کے ایک ذمہ دار مسلمان بنا دیتا ہے. ہن اللہ پاک دی مدد ہے جے, اللہ دے دین دی مدد کرو. ہر مسجد دی اندر ترجمہ کلاس ہوئے, ہر مسجد دی اندر ترجمہ نماز ہوئے, ہر مسجد دی اندر ترجمہ اذکار ہوئے. اور میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صرف رٹیا رٹایا دین نہیں لے کے آئے. ویکھ لو اسی کانفرنس, میں ایک ویسے مشورہ دینا چاہنا کیونکہ بڑے ذمہ دار احباب بیٹھے ہو. جڑے 15 16 12 13 علماء کرام بلا کے ساری رات دے جلسے کرواندے ہو, میرا ایک مشورہ ہے, یہ لکھاں روپیہ ایک رات نو جو خرچ کر دیندے ہو تے تہاڈی مسجد دے 15 سال دے نمازی, 20 سال دے نمازی, انہاں نو نماز دا ترجمہ نہیں آوندا, انہاں نو اذکار دا ترجمہ نہیں آوندا. اللہ دے بندو, اے لکھاں روپیہ تعلیم تے خرچ کرو, تربیت تے خرچ کرو, ترجمے تے خرچ کرو. فرمایا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم. کتے فرمایا والا ینصرن اللہ من ینصرہ ان اللہ لقوی عزیز.
اور نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے, آواز بیٹا ہلکی کر تھوڑی, نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اس بندے نالوں زیادہ عزت دار بھی کوئی نہیں تے اس بندے نالوں زیادہ مالدار بھی کوئی نہیں جڑا مسجد اندر آ کے تعلیم حاصل کردا ہے. اور لوگوں ڈیریاں تے بہنا عزت داری نہیں جے, اور لوگوں اسمبلی اندر بہنا عزت داری نہیں جے, اور لوگوں سیاست دے اڈیاں تے بہنا عزت داری نہیں جے. عزت داری ہے وے مسجد دے اندر طالب علم بن کے بیٹھیا کر. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے مجتمع قوم فی بیت من بیوت اللہ یتلون کتاب اللہ ویتدارسونہ بینہم الا نزلت علیہم السکینہ وغشیتہم الرحمہ وحفتہم الملائکہ وذکرہم اللہ فی من عندہ. فرمایا جڑا بندہ اللہ پاک دے گھر اندر بہ کے اللہ پاک دے قرآن دا ترجمہ پڑھدا ہے, درس حدیث اندر بیٹھدا ہے, آپس دے اندر قرآن و حدیث سکھ دینے سکھاندے نے, سبق یاد کردے نے کہ دوسرے نو سکھاندے نے. فرمایا اللہ پاک انہاں تے 4 خاص انعام کردا ہے. نزلت علیہم السکینہ, پہلا کام یہ کردا ہے اللہ پاک انہاں دی ڈپریشن ختم کر دیندا ہے, اللہ انہاں دے دل دیاں بے چینیاں ختم کر دیندا ہے, اللہ پاک انہاں دیاں ٹینشناں ختم کر دیندا ہے. آ ویکھ لو اس ٹائم ڈپریشن سب تو بڑا ساڈے معاشرے دا مرض بن گیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے مسجد اندر بیٹھ کے ترجمہ کلاس اندر درس حدیث جڑا توجہ نہ سندا ہے, فرمایا او دا سب نالوں پہلا فائدہ ہے وے اللہ پاک ڈپریشن جیسے خطرناک مرض تو نجات عطا کر طبیعت دا قلق, طبیعت دی بے چینی اللہ پاک ختم فرماندے نے. رحمت اس بندے نو ڈھانپ لیندی ہے, فرشتے اس بندے نو ڈھانپ لیندے نے. تواڈے چو اگر کسے بندے دا تذکرہ ایوان صدر چ ہو جائے, وزیر اعظم ہاؤس چ ہو جائے, اسمبلی ہاؤس چ ہو جائے, وہ اپنے آپ نو بڑا عزت دار محسوس کردا ہے. پر فرمایا جیڑا بزرگ, جیڑا جوان, جیڑی خاتون مسجد اندر بیٹھ کے ترجمہ کلاس اندر یا حدیث کلاس اندر یا اذکار کلاس اندر, نماز کلاس اندر اللہ پاک دا دین سکھدے نے, ذکرہم اللہ فی من عندہ, انہاں دا ذکر وزیر اعظم ہاؤس اندر نہیں ہوندا, اللہ پاک اپنے عرش تے او دا ذکر اپنے فرشتیاں اندر کردے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ منڈی اندر جا کے مہنگیاں 2 اونٹنیاں لے آئے, سمجھ لو کہ کروڑ روپے دی ایک اونٹنی لے آئے, موجودہ دور اندر لینڈ کروزر کہہ لو, اچھی سواری کہہ لو. فرمایا ایک بندہ جا کے مہنگی ترین 2 سواریاں لے آئے تے ایک بندہ مسجد اندر بہ کے قرآن پاک دیاں 2 آیتاں دا ترجمہ پڑھ لے. نبی پاک فرماندے نے یہ 2 سواریاں لے کے آن والے بندے نالوں ترجمے دیاں 2 آیتاں پڑھن والا 1000 درجہ بہتر ہے. میرے پیارے بھائیو, ان حالات اندر سب نالوں بڑا کرنے والا کام کوئی شک نہیں کانفرنساں دا فائدہ ہے, سالانہ جلسیاں دا فائدہ ہے, لیکن یہ جڑے 8 10 علماء بلا کے ساری رات خرچ بھی کر دے ہو, ساری رات گزار دے ہو, یہ دے نالوں زیادہ تواڈے علاقے اندر ایسے معاملات دی ضرورت ہے جہدے اندر تعلیم غالب ہوئے. دسو نہ جلسیاں دا کی فائدہ؟ بابا جی 30 سال تو مسجد نماز پہ پڑھتے ہیں پر انہوں نے نماز دا ترجمہ نہیں آیا. قاری صاحب جی تسی اہتمام نہیں کیتا, مسجد انتظامیہ صاحب تسی اہتمام ہی نہیں کیتا. انہاں جواناں دا کوئی قصور نہیں, تسی ماحول ہی نہیں دیتا. تسی ماحول صرف یہ دیتا ہے سال بعد 7 علماء سد لو, 8 خطباء سد لو اور ساری رات طرزاں سنو, من پسند اشعار سنو, بس دین دی خدمت دا حق ادا ہو گیا. نہ نماز دا ترجمہ, نہ قرآن دا ترجمہ, نہ اذکار دا ترجمہ. اے میں ممبر تے کھڑا, قرآن میرے ہاتھ اندر ہے. ایک بندے دی نا جلسے سن دیاں تقریباً ساری عمر گزر گئی. انہیں ایک دن میرے نال سفر تے بہ گیا تے میں انہوں آکھیا دھیان نال گل سنیو, میں کہا سبحان ربی الاعلیٰ دا کی معنی ہے؟ مینوں آندا شیخ صاحب میں کہڑا کوئی جامعہ سلفیہ دا فارغ ہاں, کوئی طرز نہیں انہیں چھڈی, کوئی شعر نہیں انہیں چھڈیا, مائنڈ نہ کرنا, کوئی خطیب نہیں انہیں چھڈیا. میں کہا حاجی صاحب سبحان ربی الاعلیٰ دا لفظی ترجمہ کرو. کہنے لگا مولانا میرے کو تے سوال ہی نہیں کر دیو جی میں سلفیہ دا فارغ ہاں.
لوگوں، دارل حدیث الجامعۃ الکمالیہ ایک فکر ہے، ایک مشن ہے، ایک دعوت ہے، ایک سنجیدگی ہے، ایک پیغام ہے، ایک اللہ دے دین دی مدد ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام تے اللہ پاک نے قرآن نازل فرمایا یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم۔ اللہ دی مدد کرو گے تے رب تانوں کلیاں نہیں چھڈے گا، رب بھی تہاڈی مدد کرے گا۔ اور اللہ پاک دی مدد دے جے مساجد اندر تعلیم دا اہتمام کرو۔ تواڈے چوں میں کئی احباب نو جاننا جڑے اپنے خرچے تے خود تنخواہ اپنی پاکٹ چوں دے کے مساجد دے اندر کم از کم 2 وقت ترجمہ کلاس دا اہتمام کر سکتے نے۔ دارالحدیث چوں الہ آباد چوں مدرسین درس نظامی موجود، بخاری شریف دے طلبہ موجود، کسے ایک دی خدمت کر کے اپنی مسجد دے اندر فجر تو بعد، عصر تو بعد، عشاء تو بعد نماز کلاس دا اہتمام کرا دے، ترجمہ کلاس دا اہتمام کرا دے، اذکار کلاس دا اہتمام کرا دے، اللہ پاک تیریاں نسلاں نوں بھی برکت والا رزق دے گا۔ اور میں پورے علاقے دی ذمہ داران دے سامنے بڑی معذرت دے نال گزارش کراں گا، پوری رات دے جلسے کنٹرول کرو، زیادہ تو زیادہ 1 عالم 2 عالم، زیادہ تو زیادہ 3 عالم دین۔ یہ اچھی اللہ دی مدد ہے کہ رات 2 3 بجے تک پروگرام ہوئے، فجر دی نماز بھی رہ گئی، اذکار بھی رہ گیا، تہجد بھی رہ گئی۔ لو جی دعا میں کرنا، محبت نہ آمین کہنا۔ الہ العالمین سانو کھوکھلے پن تو بچ کے صحیح معنی دے اندر اللہ اپنے دین دی مدد کرن دی توفیق عطا فرما۔ فرمایا لَيَنْصُرَنَّ اللَّهُ مَن يَنْصُرُهُ إِنَّ اللَّهَ لَقَوِيٌّ عَزِيزٌ۔ اللہ پاک دی مدد کرو گے تے اللہ تہاڈی مدد کرے گا۔ دوسرے نمبر تے جڑا بندہ اللہ پاک دے دین دی مدد کردا ہے اودا طریقہ کی ہے؟ اپنے بیٹے، اپنے پانجے، اپنے بھتیجے اللہ دے دین واسطے وقف کر دیو۔ اپنے پانجیاں نو دین پڑھاؤ، بیٹیاں نو دین پڑھاؤ، بھتیجیاں نو دین پڑھاؤ۔ ادھر ویکھو، جس بندے تے وس چلدا جے، جس بچے تے وس چلدا جے انہوں مدرسے اندر داخل کراؤ۔ ہن ایمانداری دے نال تسی پورے خطبہ جمعۃ المبارکہ اندر میرے ایک جملے تے غور کر کے جواب دیو ہاں، او باپ کنا خوش نصیب ہے جے پتر دی وجہ تو پوری مسجد آباد ہے۔ او باپ کتنا خوش نصیب ہوئے گا قبر اندر پیا، حشر والے دن اس باپ دی عزت دا کی عالم ہوئے گا جے دے بیٹے دی وجہ تو پورا مدرسہ آباد ہے۔ رب دا واسطہ دے کے کہنا ہے کہ ذمہ دار سٹیج تے کھڑا، سیاستدانوں کہانی ونڈ ختم کر دیو، مالداروں کہانی ونڈ ختم کر دیو، پولیس افسران کہانی ونڈ ختم کر دیو، فوجی افسران کہانی ونڈ ختم کر دیو، اپنے بچیاں نو دین پڑھاؤ۔ تہانوں رب نے پیسہ، تہانوں رب نے ڈگری، تہانوں اللہ نے عزت اس واسطے دیتی سی کہ مذہبی جڑا طبقہ انہوں ڈی گریڈ کرو۔ تہانوں رب نے پیسہ اسے لیے دیتا نا مسجد والوں دی تذلیل کرو، آئے دن انہاں واسطے حالات تنگ کرو، آئے دن انہاں تے پابندیاں عائد کرو۔ لوگو اپنے پانجے بھتیجے اللہ دے دین لئی وقف کر دیو۔ اس ٹائم دین نو تہاڈی مدد دی ضرورت ہے۔ اللہ معاف فرمائے، میں جڑے یونیورسٹیاں دے حالات سن رہا، اتنے میں ایک دعا کرنی ہے، محبت نال آمین کہنا۔ اللہ پاک انہاں یونیورسٹیاں دے اندر جڑیاں ساڈیاں مجاہدات بچیاں پڑھ رہی نے نا، پردے والیاں، غیرت والیاں، اللہ پاک انہاں بچیاں دی مدد فرما۔ ورنہ جدوں دے نوجوان لڑکے لڑکیاں کالجز اور یونیورسٹی اندر اے مخلوط تعلیم شروع ہوئی ہے، اے 50 سال تو بعد تاڈے ملک اندر جڑا فحاشی دا ایٹم بم پھٹن والا ہے نا، مسلمانوں تسی تصور نہیں کر سکتے۔ اور یہ میں بات بڑی جرت دے نال کہنی چاہنا، 70% انہاں کالجاں یونیورسٹیاں دے اندر بے غیرتی اور بے حیائی دیاں مشقاں کرائیاں جا رہی نے، الہاد پھیلایا جا رہا ہے۔ اس دور دی اندر اللہ دی مدد کرو، رب دی مدد دے وے، اللہ دے دین دی مدد کرو۔ اور حقیقت اندر اس بندے نے اللہ دے دین دی مدد کیتی ہے جن نے اپنے شیر اللہ دے دین واسطے وقف کر دیتے ہیں۔ میں نو یاد آئے حضرت شیخ محترم، توجہ فرمانا، حضرت صاحب نو کسی نے پوچھا، حضرت اللہ پاک نے تے تانوں جنت عطا کیتی، انشاءاللہ ضرور کرے گا، تے جنت اندر جا کے سب نالوں پہلی خواہش کیڑی ہوئے گی؟
تے حضرت فرماندے نے میری جنت اندر جا کے سب تو پہلی خواہش یہ ہوگی میرے اللہ سب تو پہلے میری ملاقات میری ماں دے نال کرا دے. وہ آندے نے میں چھوٹی عمر جس طرح میری والدہ فوت ہو گئی تے مینوں ماں دے نال محبت اس وجہ تو بھی سی کہ میری ماں سی. تے دوسری جس گل نے میرا کلیجہ ٹھار دیتا ہے میری چھوٹی عمر سی تے میری ماں میرے جسم تے مکھن ملدی سی دیسی گھیو دی مالش کردی سی تے میری ماں بڑا خیال کردی سی. علاقے دے لوگ آندے سن خیر ہے پتر نو بڑا مکھن ملنی ہے بڑا گھیو ملنی ہے پلوان بنانا ہی. تے میری ماں آندی سی لوگو میں اپنے پتر نو پلوان نہیں بنانا میں اپنے پتر نو حافظ قرآن بنانا ہے. کوئی نہیں جانتا کہ کدے بیٹے نے سدیس بن جانا ہے کدے بیٹے نے امام عبد المنان نور پوری بن جانا ہے. کوئی نہیں جانتا کہ میرے بیٹے نے نذیر محدث دہلوی بن جانا ہے ثناء اللہ امرسری بن جانا ہے. اب دیکھ لو حضرت عبد الرحمن بن سدیس نو میں جمعۃ الوداع اتنے پڑھیا نا 60 لاکھ دے قریب بندہ حضرت عبد الرحمن بن سدیس حضرت عبد الرحمن سدیس جمعہ پڑھا رہے نے تے 60 لاکھ بندہ انہاں دی اقتداء اندر جمعہ پڑھ رہے ہیں. اج اللہ نے شان دیتا ہے تے قرآن دی وجہ تو دیتا ہے. ورنہ شیخ صاحب میں انہوں دے علاقے انیزا اندر گیا انہوں دا میں گھر ویکھیا دیہات ویکھیا اللہ جاندا پرلے درجے دی غربت کچے مکان کچے کوٹھے کوئی حیثیت نہیں بظاہر. یا ایوہ الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم اگر تسی چاہندے ہو رب تہاڈی مدد کرے اللہ پاک ہر پل تہاڈی مدد کرے اللہ پاک دے دین دی مدد کرو رب دے دین دی مدد دے جے مساجد دے اندر تعلیم دا اہتمام کرو اللہ دے دین دی مدد دے جے اپنے پانجے بھتیجے بیٹے اللہ دے دین واسطے وقف کرو. ایک بزرگ نو کسی نے پوچھا حضرت کلا کلا تہاڈا پتر ہے وہ بھی مدرسے پائے آ جے آپ رلدے پھردے ہو پتر کولوں کام کراؤ گھر رکھو کام کاج کرے. تے اللہ والے جنہاں نے اللہ دے دین دی مدد کیتی ہے جواب سنو کہن لگے اور دنیا دا ویلا تے گزر ہی جانا ہے میں چاہنا میری آخرت بن جائے کم از کم جدوں میں دنیا تو جاواں میرا بیٹا سنت دے مطابق غسل دے کے تے دعاواں دے سائے تلے مینوں اللہ دے حوالے کر دے. دسو ہاں کنا کو افسر عزت والا ہے میرے ویکھیو کنا کا افسر ہو عزت والا ہے جہاں کلین شیپ بیٹا جوان بیٹا بیچلر بیٹا ایم اے دی ڈگری سب کچھ دے کول ہے لیکن اپنے باپ دے جنازے تے گونگا کھڑا ہے. تے کنا عزت والا ہو باپ ہے کنی عزت والی ہو ماں ہے جہاں جنازہ بھی بیٹے نے پڑھایا ہے کفن دفن دے معاملے بھی بیٹا ویکھ رہا ہے تے صبح شام کہہ رہا ہے رحمت دیاں بارشاں کردہ ربنا اغفر لی والے والے دیا وللمؤمنین یوم یقوم الحساب. اور لوگوں جڑا بندہ مدرسے دی انسلٹ کردہ ہے علماء دی انسلٹ کردہ ہے مدارس دی انسلٹ کردہ ہے اللہ دی عزت دی قسم ہے قرآن میرے ہاتھ اندر جے اللہ دے دین نو بے عزت کردہ ہے. مدارس دے دستو بازو بنو مسجد دے اندر تعلیم دے دستو بازو بنو اگر تو اڈا انتظامیہ اندر نام نہیں تے پھر بھی محبت پوری کرو. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی تاریخ میں پڑھی ہے نبی پاک جدوں مدینے اندر آئے ام سلیم نے سوچیا میں نبی پاک نو تحفے اندر کی دواں ستو بھی کوئی نہیں پگڑی بھی کوئی نہیں پیسہ روپیہ بھی کوئی نہیں انج انس بیٹے نو بازو تو پکڑے ہے تے قمیض بھی کوئی نہیں شلوار بھی کوئی نہیں چادر پھاڑی ہے ایک ہی تھا موڈے تے رکھے ہے ایک ہی سائزار بند بنے ہیں تے نبی علیہ السلام کو جا کے کہنے لگی اللہ دے نبی اب میرا پتر انس تحفے اندر قبول کر لو اج تو بعد بیٹا میرا ہوئے گا تے دن رات دا خدمت گزار تہاڈا ہوئے گا. الہ آباد تو آنے والو راجووال تو آنے والو کھبیو سجیو آنے والو حضرت انس نے نبی پاک دی حدیث دی خدمت کیتی ہے انیاں برکتاں اللہ نے دتیاں نے. حضرت انس فرماندے نے اللہ نے مینوں اولاد بھی سب نالوں زیادہ عطا فرمائی ہے تے اللہ پاک نے مینوں برکت والا مال بھی سب نالوں زیادہ عطا فرمایا. ان تنصر اللہ ینصرکم ویثبت اقدامکم اپنے جوان اللہ دے دین دے حوالے کرو
ਨਾ ਜ਼ਾਇਆ ਕਰ ਜਵਾਨੀ ਨੂੰ, ਵਰਤ ਦੀਨ ਤੇ ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਨੂੰ। ਨਾ ਜ਼ਾਇਆ ਕਰ ਜਵਾਨੀ ਨੂੰ, ਵਰਤ ਦੀਨ ਤੇ ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਨੂੰ। ਨਾ ਜ਼ਾਇਆ ਕਰ ਜਵਾਨੀ ਨੂੰ, ਵਰਤ ਦੀਨ ਤੇ ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਨੂੰ। ਸਭ ਤੋੜ ਦੇ ਜਾਲ ਸ਼ੈਤਾਨੀ ਨੂੰ, ਰਾਖਾ ਮੇਰਾ ਤੇਰਾ ਅੱਲਾ ਏ। ਔ ਮੇਰੇ ਵੀਰ ਮੁਸਾਫਰ ਸੋਚ ਜ਼ਰਾ, ਇਸ ਜਗ ਦਾ ਇੱਕੋ ਫੇਰਾ ਏ। ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਪਣੀ ਸਲਾਹੀਅਤ ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰੋ। ਤੀਸਰੇ ਨੰਬਰ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਚਾਹੁੰਦਾ ਮੈਂ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਦੀਨ ਦੀ ਮਦਦ ਕਰਾਂ, ਅੱਲਾ ਦੇ ਦੀਨ ਦੇ ਜਿਹੜੇ ਤਾਲਿਬ ਇਲਮ ਨੇ ਤੇ ਜਿਹੜੇ ਉਲਮਾ ਨੇ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਮੁਹੱਬਤ ਕਰਿਆ ਕਰੋ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਪਿਆਰ ਕਰਿਆ ਕਰੋ। ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੇ ਬਾਰੇ ਸੋਚ ਲੈ, ਇੱਕ ਘੰਟਾ ਵੀ ਆਪਣੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਤੋਂ ਦੂਰ ਨਹੀਂ ਹੋਣ ਦਿੰਦਾ, ਇੱਕ ਦਿਨ ਵੀ ਆਪਣੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਤੋਂ ਦੂਰ ਨਹੀਂ ਹੋਣ ਦਿੰਦਾ। ਤੇ ਦੱਸ ਉਸ ਮਾਂ ਦੀ ਵਲਾਇਤ ਅੰਦਰ ਕੋਈ ਸ਼ੱਕੀ, ਉਸ ਬਾਪ ਦੇ ਵਲੀ ਹੋਣ ਅੰਦਰ ਕੋਈ ਸ਼ੱਕੀ, ਜਿਹਦਾ ਕੱਲਾ ਕੱਲਾ ਪੁੱਤਰ ਹੈ ਤੇ ਉਹਨੇ ਕੱਲਾ ਕੱਲਾ ਪੁੱਤਰ ਵੀ ਦੀਨ ਦੇ ਹਵਾਲੇ ਕੀਤਾ ਹੈ। ਸਾਡੇ ਅਸਾਜ਼ਾ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਬਾਜ਼ ਐਸੇ ਮਦਾਰਸ ਅੰਦਰ ਵੀ ਗਏ ਕਿ ਬੱਚੇ ਨੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੀ ਤਿਲਾਵਤ ਕੀਤੀ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਬੇਟਾ ਤੈਨੂੰ ਘਰ ਗਿਆ ਕਿੰਨਾ ਅਰਸਾ ਹੋ ਗਿਆ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੀ ਘਰ ਕਿੱਥੇ ਜਾਣਾ, 4 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਮੈਨੂੰ ਘਰ ਗਿਆ। ਪੁੱਛਾ ਘਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਗਿਆ? ਆਂਦਾ ਜੀ ਘਰ ਕਿਰ ਕੋ ਜਾਈਏ, ਅੰਮੀ ਵੀ ਫੌਤ ਹੋ ਗਈ ਹੈ ਤੇ ਅੱਬੂ ਵੀ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम ਦੀ रफुल दैन वाली सुन्नत दे नाल मुहब्बत है, आमीन वाली सुन्नत नाल मुहब्बत है, पगड़ी वाली सुन्नत नाल मुहब्बत है, मिसवाक वाली सुन्नत दे नाल मुहब्बत है। लेकिन यह भी नबी अलैहिस्सलाम दी सुन्नत है। नबी पाक दीन दे तालिब इल्मां नाल इन्ना प्यार करदे कि सारे दीन दे तालिब इल्मां ने पहले पीता है, फिर नबी अलैहिस्सलाम ने उन्हां दे लबां ते लब रख के दुध पीता है। जिस बंदे दे दिल अंदर अल्लाह दे दीन दे शेरां दी इज्जत है, उलमा दी इज्जत है, तलबा दी इज्जत है, इन्हां दी दिली मुहब्बत करदा है, अल्लाह तबारक व तआला उस बंदे नूं कदी ज़ाया नहीं करदा। मेरियां नज़रां दे सामने ते ओ सीन कदी भी नहीं जांदा, मंजर कदी भी नहीं जांदा। नबी पाक अलैहिस्सलाम हज़रत मुआज़ रज़ी अल्लाह तआला अन्हु नूं यमन वाल छड्डन जा रहे ने, दाई बना के कल रहे ने। ते जदों नबी अलैहिस्सलाम मदीने तो बाहर निकले ते हदीस पाक अंदर मैं पढ़िया मुआज़ राकिबुन व रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यमशी तहता राहिलतिही। हजरत मुआज़ रज़ी अल्लाह तआला अन्हु इंज सवारी ते सवार ने ते नबी अलैहिस्सलाम हजरत मुआज़ रज़ी अल्लाह तआला अन्हु दी सवारी दे नाल नाल सवारी दे नीचे पैदल चलते जा रहे ने। या अय्युहल्लज़ीना आमनू इन तंसुरुल्लाह यंसुरकुम। अल्लाह दी मदद करोगे अल्लाह तुहाडी मदद करेगा। रब दी मदद दे जेड़े अल्लाह दे दीन दे राखे ने, पहरेदार ने, इन्हां दे नाल सच्ची मुहब्बत कर। अच्छा मैं एक जुमला देना, खुतबे दे अंदर एक जुमला ही समझ आ जाए तो बड़ी गल है। एक तेरा बेटा है, तवज्जो रखी, एक तेरा बेटा है ते एक इस्लाम दा बेटा है। और जिन्हें अपना आप शोभा हिफज के हवाले किया है, दरसे निज़ामी के हवाले किया है, मदरसे के हवाले किया है। एक तेरा बेटा है, एक इस्लाम दा बेटा है। ते तेरा हक बनता है ना, जे तू अपनी जात नालों बढ़ के इस्लाम नाल ज्यादा प्यार करना है, फिर अपनाउल इस्लाम, इस्लाम दे बेटे नाल भी ज्यादा प्यार कर, जिन्हें अपनी सारी जिंदगी रब दे दीन दी सर बुलंदी नहीं वकफ की है। आखिरी 2 बातें सुनो फिर इंशाअल्लाह नमाज पढ़िए। या अय्युहल्लज़ीना आमनू इन तंसुरुल्लाह यंसुरकुम व युथब्बित अक़दामकुम। और लोगों वक्त बड़ी तेजी ना गुजर गया जे, बड़ी तेजी ना गुजर जाना जे। उन्हां लोगों च अपने नाम लिखाओ जेड़े अल्लाह दे मददगार ने, जेड़े अल्लाह दे दीन दे मददगार ने। अल्लाह दे दीन दे मददगारां दी लिस्ट अंदर अपने नाम लिखाओ। मसाजिद दे अंदर तलीम दा इहतमाम करो, अपने बच्चियां नूं मदारस दे हवाले करो, इन्हां दे नाल सब नालों ज्यादा प्यार करो। और चौथी बात है दिल खोल के इन्हां ते खर्च करो।
दिल खोल के इन्हां ते खर्च करो। अल्लाह तबारक व तआला दे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, अहादीस तो यही पता लगता है कि जो रुतबा अल्लाह पाक एक आलिम नू अता करेगा, उन्होंने सपोर्ट करने वाले नू भी अल्लाह ओही दर्जा अता करेगा। रसूल पाक अलैहिस्सलाम दी सुन्नत है। सईदा फातिमा रजी अल्लाह तआला अन्हा आईयां ना, कितना मरूफ किस्सा है। कहन लगियां मेरा जिस्म चकना चूर हो जाता है, छाले पै गए ने, थकावट बड़ी है, अल्लाह के नबी अलैहिस्सलाम जी कुछ गुलाम या कोई लौंडी खिदमत गुजार अल्लाह के पैगंबर दे दियो। नबी अलैहिस्सलाम ने फरमाया, फातिमा मैं कुछ नहीं दे सकता। बेटी नू नबी अलैहिस्सलाम ने खाली लुटा दिता है ते फरमाया, सारा माल मैं मदरसे दे बच्चियां ते खर्च करना है। मदारस के अंदर यतीम बच्चियां दी कफालत करो। एक एक बच्चे नू अपनी कफालत अंदर लाओ, एक एक बच्चे ते नजर रखो। ऐ जे कामयाब जिंदगी दा अहम तरीन राज। अगर कोई बंदा खुद मुफ्ती नहीं बन सकिया, आलम नहीं बन सकिया, कोई बात नहीं। अगर हालात ऐसे नहीं बने, वक्त ऐसा नहीं बनया, वालिदैन दी गफलत दी वजह तो, मजबूरी दी वजह तो, जैसे भी हालात, तू जिस शोबे अंदर भी है, लेकिन अपने शोबे दे अंदर दीन दे उलमा तलबा वास्ते अपने सारे दरवाजे खोल दे। तुहाडे चो अगर कोई डॉक्टर है, अगर कोई दीन दा आलिम तालिब इल्म आए, दवाई फ्री कर दे। अगर कोई नाई है, हलवाई है, दीन दे तालिब इल्म वास्ते प्रोटोकॉल दे तौर ते हर शय फ्री। इन्हों मोटरसाइकिल लैके दियो, साइकिल लैके दियो, गाड़ियां लैके दियो, मकान लैके दियो, प्लाट लैके दियो। और दुनिया के टकियां की क्या हैसियत है जेड़े अल्लाह के दीन के पहरेदार ने और अल्लाह पाक के दीन के मददगार ने। साडे फैसलाबाद अंदर ना एक बंदा करोड़ां छड्ड के मर गया। हालां ए कुरान शरीफ में इस वास्ते बार बार पढ़ना ताकि आ जिहड़ा गर्दो गुबार जम्मिया ना दिलों ते लै जाए। करोड़ों रुपया छड्ड के मर गया। हालां यकीन करो कम अज कम 50 बच्चियां की कफालत कर सकता सी, लेकिन उन्हें चज ना अपनी मस्जिद अंदर जिहड़ा मौलवी भी रखिया सी ना, मेरा अंदाजा है कि उसकी महाना तनख्वाह सी उदों 7000 रुपया। जिन्हों ने अपने आप अल्लाह के दीन वास्ते वकफ कर दिते ने, लोगो इन्हां नाल प्यार करो, इन्हां ते खर्च करो। ऐ जे अल्लाह के दीन की मदद, ऐ जे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत। नबी अलैहिस्सलाम की मजलिस अंदर एक आदमी बैठा है, एक दूसरा आदमी आया, जेड़ा मजलिस अंदर बैठा उहदा भरा है ते आके कहन लगा, अल्लाह दे नबी मैं कारोबार करना। ये तुहाडी मजलिस बह के हदीस ही पढ़ता रहिंदा है, ये नहीं भी कहो मेरे नाल कोई कारोबार अंदर हिस्सा पा लवे, मेरे नाल कोई मेहनत करे, मजदूरी करे, मेरे नाल मार्केट अंदर जाए। नबी अलैहिस्सलाम ने फरमाया, जुबान बंद कर ले, अल्लाह का तुरज़क़ु बिही। हो सकता है जेड़ा तैनू बरकत वाला रिज़क मिलता है इस दीन सीखण वाले भरा की वजह तो ही मिलता है। एक बेटा हाफिज़े कुरान होए, एक बेटा आलिमे दीन होए, अल्लाह पाक पूरे टब्बर नू बरकतां का करदा है, लेकिन तुसी महसूस नहीं करते। और लोगों दिहाड़ियां करके भी वक्त गुजर जाना है, मजदूरी करके भी वक्त गुजर जाना है, मुलाजमतां करके भी वक्त गुजर जाना है। मदारस नाल मुहब्बत करो, मसाजिद नाल मुहब्बत करो, अल्लाह दे दीन दी मदद करो। और आखिरी बात, या अय्युहल्लज़ीना आमनू इन तंसुरुल्लाह यंसुरकुम। अल्लाह दी मदद करोगे, रब तुहानू कदी भी कल्लिया नहीं छड्डेगा। अल्लाह दी मदद देवे, अल्लाह दे दीन दी मदद करो, अल्लाह दे दीन दी मदद देवे, मसाजिद अंदर तलीम आम करो, अल्लाह दे दीन दी मदद देवे। किसे बच्चे नू मदरसे दाखिल कराउण अंदर एड़ी चोटी दा जोर लगा दियो, अल्लाह दे दीन दी मदद देवे। जेड़े अल्लाह दे दीन दे शेर ने उन्हां नाल दिली मुहब्बत करो, दिली लगाओ करो, कम अज कम दुआ ही कर दिया कर। और चौथी बात है वे इस टाइम जितने गुमराह फिरके ने ना, मेरे देखना, मैं एक दफा ना अमेरिका की रियासत च गया, मैं हैरान हो गया। जितने लोग गुमराह ने, जितने लोग बद मजहब ने, जितने लोग मुलहद ने, इल्हाद क्यों फैले है, गुमराही क्यों फैली है कि जेड़े उन्हां दे ताजर सन ना, दोस्त जेड़े उन्हां दे ताजर सन ना, उन्हां दे मिलण वाले जानन वाले, उन्हां ने उन्हां दे पिछे लग के सारा माल लुटा दिता है।
ਮਾਲੀ ਤੌਰ ਤੇ ਐਸਾ ਸਪੋਰਟ ਕਰ ਦਿੱਤਾ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਗਨੀ ਕਰ ਦਿੱਤਾ, ਉਹਨਾਂ ਨੇ ਬੇਦਰੇਗ ਆਪਣੀ ਦੌਲਤ ਖਰਚ ਕਰਕੇ ਯਕੀਨ ਕਰੋ ਖਲਕੇ ਖੁਦਾ ਨੂੰ ਗੁੰਮਰਾਹ ਕਰ ਦਿੱਤਾ, ਬਲਕਿ ਅਰਬ ਦੇ ਬਦੂਆਂ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਬੱਤਰ ਬਣਾ ਦਿੱਤਾ। अब मेरे इलम अंदर आया है माशाल्लाह, देखो ना बड़ा वसी जामिया, कोई शक नहीं, लेकिन जाहिर है जिथे सैकड़ों बच्चे पढ़ते हैं। हजरत डॉक्टर साहब हाफिज़हुल्लाह ने नहर तो परले बने, तुहानू पता है कि जगह लई है तकरीबन 2 करोड़ तो ज्यादा। हुण 30 मई नू 80 लाख रुपया उहदा अदा करना है, ते जिन्नी तुहाडे इलाहाबाद दी शान है, राजोवाल दी शान है, हुजरा शाह मुकीम दा मुकाम है, यकीन करो मैं मुबालगा नहीं करदा, साडे मुल्क पाकिस्तान अंदर जेड़ा शान दीन और दावत के हवाले दे नाल अल्लाह पाक ने जिला कसूर नूं अता फरमाया, मैं समझना किसी जिले दे हिस्से अंदर ही नहीं आया। तुहाडे चो एक बंदा भी ऐसा मौजूद है, एक एक बंदा अगर कोशिश करे तो 80 लाख रुपया दे सकता है। और मेरे प्यारे भाईओ, है दावत फिक्र है, जिवें ए अदारा बन गया है, उची बोलो ओ भी अदारा, बोलो बोलो ओ भी अदारा, लेकिन अल्लाह दे दीन नू सपोर्ट करो। ए जी अल्लाह दी मदद मदारस वास्ते खर्च करो, मदरसे दे प्लाट ते खर्च करो, क़यामत तक दियां नेकियां। और आखिरी बात, बड़ी माजरत दे नाल, बड़ी माजरत दे नाल अल्लाह दे दीन दी मदद है जे, ओए दीन वालियां दी अगर कोई कमी हाथ आ जाए, और दीन वालियां दी अगर कोई कुताई हाथ आ जाए, और दीन वालियां दी अगर कोई कमजोरी हाथ आ जाए, तो मेरे प्यारे भाइयों दीन वाले दी कमजोरी नू उछालिया ना कर, दीन वाले दी कमी कुताई नू गैरां अगे बयान ना करिया कर। इहदे नाल मस्जिद भी बदनाम है, मदरसा भी बदनाम है, अल्लाह दा दीन भी बदनाम है। रसूल पाक अलैहिस्सलाम ने फरमाया, जेड़ा बंदा किसी आम बंदे दे ऐब ते पर्दा पाएगा, कल कियामत वाले दिन अल्लाह पाक ओदे ऐब छुपा के अपनी रहमत दा साया दे के अल्लाह पाक ओनू जन्नत दा मेहमान बना देणगे। ते अगर किसी वेले कोई तालिब इलम को वादा घाटा हो जाए ना, बेटा ये ज़हन बनाओ, इधर वेखो यहूदी लाबी जे जेड़ी दिलां दे अंदर मौलवी दी नफरत पैदा कर रही जे, मदरसे दी नफरत पैदा कर रही जे। मैं 20-22 मुमालक दे दौरा जात तो बाद जिस नतीजे ते पहुंचिया, सारे खुतबे दी जान, मेरे सारे खुतबे दा खुलासा एक जुमले दे अंदर, इस मगरब ने, इस यूरोप ने, इस दुश्मन ने घुटने टेक के मीटिंगां करके, सेपरेट मीटिंगां करके ये निचोड़ कर देता है कि जिन्नी देर तक मुसलमाना दे मदारस आबाद रहणगे और इन्हां मदरसियां दे अंदर बच्चे इज्जत नाल पढ़दे रहणगे, असीं मुसलमाना दा मुकाबला नहीं कर सकते। किसी तरह इन्हां मौलवियां नूं डिग्रेड करो और किसी तरह इन्हां मदरसियां दा शान गिराओ। किसी आलमे दीन ने कदी नहीं किया कि मैं फरिश्ता, किसी तालिब इलम ने कदी ये दावा नहीं किया। अगर चाहते हैं ना चाहते हैं, मेरे बुजुर्गों, अगर वादा घाटा हो जाए, और मेरे जवानों इधर देखो, कोई वादा घाटा हो जाए ना, फिर अल्लाह भी बड़ा गफूर, बल्कि रसूलुल्लाह दी हदीस है, अकीलू ज़विल हयात असरातिहिम, नबी पाक ने हुक्म दिता है कि मदरसे अंदर पढ़ने वाले बच्चे, उलमा, खुतबा, अगर कोई ना को गलती कमी कुताई हो जाए, अकीलू दा माने है नबी पाक ने हुक्म दे के फरमाया दरगुजरी करया करो। अब वेख लो हुण फेसबुक ते की हो रहा है, सोशल मीडिया ते की हो रहा है, दीन वाले किवें मजाक उड़ा रहे हैं। तो मेरे प्यारे भाइयों, इन हालात दे अंदर मैं बड़े ही इख्तिसार दे नाल अपनी तबीयत की अचानक नासाजी के बावजूद 5 चीज़ां तुहाडे सामने बयान कर चुके हैं। या अय्युहल्लज़ीना आमनू इन तनसुरुल्लाह यनसुरकुम, अल्लाह तुहाडियां नस्लां अंदर भाग लगा देगा। ए भाग वेख लो लगा। मौलाना यूसुफ राजोवाल भी रहमतुल्लाह अलैह, मैं तो उन्हां दी ज़ियारत नहीं कर सकिया, लेकिन जो मैं गवाही सुनी है, अल्लाह दे दीन दे नाल मुखलिस बुजुर्ग सन, अल्लाह पाक ने पोते भी आलमे दीन बनाते, दोते भी आलमे दीन बनाते, बेटियां भी हाफिज़े कुरान, बेटे भी हाफिज़े कुरान, और हज़ारां बच्चे सिस्टम दे नाल जुड़ के अल्लाह पाक दा दीन पढ़ रहे हैं। और लोगों, ए लोग जे असल दे अंदर वजीर आजम, ए लोग जे दुनिया दे सब तो बड़े फाते, कि जिन्हां दे शागिर्दां दियां तादाद हज़ारां नालों ज़्यादा बिला मुबालगा लखां दे अंदर मौजूद ने। आ जाओ, वक्त बड़ी तेजी दे नाल गुजर रहा है। बेटा इधर वे, बाहर बह के गल्लां करके वक्त जाया ना कर बेटा,
ਬਾਹਰ ਬਹਿ ਕੇ ਗੀਬਤਾਂ ਕਰਕੇ ਵਕਤ ਜ਼ਾਇਆ ਨਾ ਕਰ। ਇਸ ਸਿਸਟਮ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣ, ਤਰਜਮਾ ਕਲਾਸ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣ, ਮਦਰਸੇ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣ, ਰਿਜ਼ਕੇ ਹਲਾਲ ਦਾ ਹਿੱਸਾ ਆਪਣਾ ਕੱਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰੱਬ ਦੀ ਮਦਦ ਕਰੇਗਾ, ਰੱਬ ਦੇ ਦੀਨ ਦੀ ਮਦਦ ਕਰੇਗਾ। ਰੱਬ ਦੀ ਮਦਦ ਹੈ ਤੇ ਜਿਹਦੀ ਅੱਲਾ ਮਦਦ करे मिल के बोलो ਉਹਨੂੰ ਕੋਈ ਜ਼ਲੀਲ कर सकदा। अल्लाह तबारक व तआला सब इज्जतां दा मालिक है। जो कुछ लिखिया विच नसीब साडे ओही तू लेना ओही मैं लेना। मेरियां तेरियां आकड़ां किस कारे, तू भी ढह पैना ते मैं भी ढह पैना। सद्दा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लेना ना कुछ मैं लेना। जो गुजरेगी सो जान अपनी ते ओही तू सहना ओही मैं सहना। मेरा तेरा मुसाफरा की झगड़ा, ना तू रहना ना मैं रहना। इक्को यारी कल्ले रब वाली, बाकी यारियां सब खवारियां ने। ते जिन्हां रब दियां यारियां छड़ दित्तियां, उची बोलो उन्हां जित्तियां बाजियां भी। अज दा वजीफा पता केड़ा जे? दीन दे तालिब इल्मां वास्ते मदरसियां वास्ते तन्हाई च दुआ करया करो। अल्लाह बिन मंगिया तुहानूं सारियां नेमतां अता कर देगा।